حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی دا لمحہ بلمحہ اتنا عظیم ہے اور اتنا قیمتی لمحہ بلمحہ ہے کہ حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ او نے جڑے مظلوم مدینہ نے، او نے جڑے مسجد نبوی شریف دے امام نے، او نے جڑے مسجد نبوی شریف دے خطیب نے، او نے کہ جنہ مسجد نبوی شریف دے اندر رسول اللہ علیہ السلام دے مصلی تے کھڑے ہو کے امامت فرمائیے اور منبر رسول تے بیٹھ کے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صدانو بلند فرمایا ہے۔ تو حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اگر سخاوت دی بات کیتی جائے بے مثل و بے مثال ہے، آپ دا عبادت کرنا بے مثل و بے مثال، آپ دا ہر لمحہ زندگی دا نمول ہے۔ تو حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ 1000 اونٹ آپ نے اس طریقے دے نال راہ خدا دے اندر پیش کیتا کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور خلافت جدو رسول پاک علیہ السلام دا ظاہری وصال ہو گیا، ہر پاسے فتنیاں نے سر اٹھایا، جنہ وچ مسلمہ کذاب لائن جن نے رسول پاک علیہ السلام دی ختم نبوت تے ڈاکہ مارن دی کوشش کی تھی، اس وقت بھی بے حیا لوگ جنہ اس ویلے ساتھ دیتا منکرین ختم نبوت دا ایسے لوگ سن، تو رسول پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے آنچ نہیں آن دیتی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے فرمایا تھوڑے ہاں کوئی بات نہیں، لیکن یاد رکھو میری غیرت ایک گوارا نہیں کر سکتی کہ ختم نبوت دا منکر بھی زندہ رہے تو رسول اللہ علیہ السلام دا صدیق بھی زندہ رہے۔ فرمایا ایک چیز ہی زندہ رہ سکتی ہے، یا منکرین ختم نبوت زندہ رہ سکتا ہے، یا مصطفیٰ جان رحمت دا وفادار ختم نبوت دا پہرے دار زندہ رہ سکتا ہے۔ تو جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور خلافت 61 سالی پہ گئی، بارش نہیں برسی، ہر پاسے لوگ نڈھال نے، خوراک دی قلت آ گئی، کمی آ گئی۔ لوگاں نے آ کے سوال کیتا یا امیر المومنین، اے خلیفۃ المسلمین، تسی امیر المومنین ہو، ساڈے امیر ہو، خلیفہ ہو، حضور اس وقت 61 سالی دا دورے کسے پاسیوں کوئی چیز میسر نہیں آ رہی، لوگ بھوک اور پیاس دے نال نڈھال ہو رہے نے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا فکر نہ کرو محبوب دے غلاموں، میرے رب نے چاہیا صدقہ میرے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا کل شام تک بہتر انتظام ہو جائے گا، کل شام تک اچھا انتظام ہو جائے گا۔ تسلی دیتی جناب یار غار تاجدار صداقت رضی اللہ عنہ نے۔ تو جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جدو تسلی دیتی، لوگاں نے فرمایا آرام نال بیٹھ جاؤ، میرے رب نے چاہیا میرے آقا علیہ السلام دی طفیل بہتر انتظام ہو جائے گا۔ تو جناب یار غار تاجدار صداقت آپ نے بات کی تھی اور انتظار فرمان لگ گئے۔ تو حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قافلہ 1000 اونٹ دے اتے مشتمل ہے، جڑا کہ تجارت دی غرض دے نال گیا اور اللہ نے اچھا نفع عطا فرمایا۔ تو آپ دا 1000 اونٹ آپ دے غلام لے کے آ رہے نے، جنہ دے اتے منقع بھی ہے، جنہ دے اتے گیہوں نے، جنہ دے اتے آٹا ہے، اور جنہ وچ شکر اور طرح طرح دے پھل موجود نے، خوراک موجود ہے، زیتون دا تیل ہے اور طرح طرح دی خوراک موجود ہے، منقع وغیرہ۔ تو جناب حضرت عثمان غنی رضی اللہ عنہ آپ دے قافلے دی آمد دا جدوں مکہ اور مدینہ شریف دیاں منڈیاں دے تاجراں نو پتہ چلے آئے، آ گئے، آ کے کہن لگے عثمان اسی تاجر ہاں، بڑے بڑے تاجر ہاں، اسی بڑا بڑا مال خریدن والے ہاں، بڑیاں بڑیاں منڈیاں وچ ساڈا نام جڑا ہے لسٹاں دے اندر موجود ہے، اسی بڑے بڑے دام دے کے مہنگے دام اساں مال خریدن والے ہاں۔ تو جناب عثمان غنی رضی اللہ عنہ نے فرمایا مطلب دی گل کرو، مقصد دی بات کرو، کی کہنا چاہندے ہو؟ آکھیا جی جڑا مال تہاڈا آ رہا ہے نا، اسی او دے گاہکاں، اسی او خریدن واسطے تیار ہاں، سانو او مال ویچیو، کسے اور دے ہاتھ تے فروخت نہ کریو۔ آپ نے مسکرا کے فرمایا تہاڈے کول مال لین دی طاقت ہے، مال خرید سکدے ہو میرا؟ آکھیا جی اسی تاجر ہاں، اسی مال لے کے آئے ہاں،
اسی درہم دینار لے کے آئے ہاں، دسو کنے چ ویچنا چاہتے ہو؟ آپ نے فرمایا ویچاں گا میں او دے ہاتھ تے جڑا اس مال نو خریدے گا تے مہنگے دام خریدے گا، اچھا نفع دے گا، مہنگے دام خریدے گا۔ جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے جدو فرمایا اگر کوئی اج دا کٹیا سوچ والا، اج دا گریا ذہن والا، اج دا بے ایمان کوئی بندہ اس مقام تے ہوندا تو انگلی اٹھا کے کہندا عثمان تو لالچی ہے، تیرے ورگا لالچی بندہ کوئی نہیں معاذ اللہ۔ لیکن یاد رکھو غیرت بڑی شہدہ نہ ہے، الحیاء من الایمان، میرے آقا نے فرما دیتا، فرمایا حیا ایمان دا جز ہے، حیا ایمان دا حصہ ہے، جدے چ حیا نہیں وہ سب تو بڑا بغیرت ہے، جدے چ حیا نہیں وہ سب تو بڑا بے ایمان ہے، جدے چ حیا نہیں، حیا کنہ چیزاں دا کیتا جاندا ہے، صرف حیا اے نہیں کہ عورت ذات دا حیا ہے، صرف حیا اے نہیں کہ گھر دے اندر بیٹی او دا حیا ہے، صرف حیا اے نہیں کہ گھر دے اندر مستورات نے انہاں دا حیا ہے، حیا میرے مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا سب تو بڑا حیا ہے میرے مصطفیٰ جان رحمت دے دین اور اسلام دا حیا ہے۔ اور اے حیا کربلا معلہ تے آقا حسین پاک نے کر کے وہایا ہے۔ جدو بے حیا دین دا باغی، دین دا بے غیرت، دین مصطفیٰ دے نال ٹکر لین والا یزید لعین جن نے کتے پالتو پالے، شمر بھی کتا سی، یزید دا پالتو کتا، عمر سعد بھی یزید دا پالتو کتا سی، خولی بھی یزید دا پالتو کتا سی، ابن زیاد بھی یزید دا پالتو کتا سی، اور کوفے دے اندر ہور بھی کئی گلٹریا بولی اور کئی قسمہ دے کتے سن جنہ امام مسلم بن عقیل دے پیچھے نماز پڑھ کے پھر بھی وفا نہیں کی تھی۔ او یزید دے پالتو کتے انہاں دین دی غیرت نو سامنے نہیں رکھیا۔ واہ حسین تیری عظمت تو قربان جاواں، تو اپنا تن من دھن اپنے بچے بھتیجے بھانجے سب کچھ قربان کرا کے حتیٰ کہ اپنی جان دا نذرانہ پیش کر کے بھی اے ممبر اور مصلی اور مصطفیٰ جان رحمت امام الانبیاء تے دل نور تے نازل ہونے والا قرآن اے بچا کے دس دیتا۔ یاد رکھیا جے کائنات والے ہو، الحیاء من الایمان، میرے نانے نے فرمایا سی حیا ایمان دا جز ہے، حیا ایمان دا حصہ ہے۔ سب تو بڑا بغیرت ویکھنا ہے تے وہ ویکھو جڑا دین دا گردار ہے، جڑا دین واسطے بغیرت ہے، او دے ارگا بغیرت دنیا تے کوئی نہیں۔ بڑے بڑے ہون گے لیکن جڑا دین دا بغیرت ہے، جدے دین دی غیرت نہیں، سب تو بڑا بغیرت ہے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام دے عثمان کی آندے نے فرمایا گل مطلب و مقصد دی کرو، آکھیا جی اپنا مال جڑا ہے ساڑھے ہاتھ تے فروخت کرو، اسی تو انو اچھے دام دیاں گے، اچھا مال دیاں گے، اچھے پیسے دیاں گے۔ جناب عثمان غنی رضی اللہ عنہ نے فرمایا کون ہے تو اڈے وچوں جڑا مال لینا چاہتا ہے؟ سب نے ہتھ کھڑے کیتے، فرمایا دسو کی دیو گے؟ ایک نے کہا جی میں اپنے مال تو اڈا خریداں گا، ایک گنا نفع دیاں گا۔ فرمایا بہ جا آرام نال۔ وڈا آیا مال خریدن والا، پوچھیا دس بھائی اور کیڑا ہے جڑا عثمان غنی دا مال خریدے؟ ایک بولیا کہنے لگا جی 2 گنا دیاں گا۔ آپ نے فرمایا بہ جا، بڑا آیا ہے تو اڈیاں تیریاں پوہیں تے نہیں لگ دیاں کہ نہ مال عثمان دا خریداں گا۔ تیسرا آیا کہندا جی میں تاجر ہاں جناب 3 گنا میں دینا وا، انہاں نو پیچھے کرو۔ فرمایا بہ جا تمہیں۔ چوتھا آیا کہندا جی میں پھر گل کرنا تے آخری کرنا۔ فرمایا بول۔ کہندا جناب مرضی تہاڈی، اے 3 گنا تے آ کے اڑ گئے نے، اے بندے میرے نال نے، اسی 4 گنا تہانوں دینے نفع، مال ویچو۔ فرمایا اٹھ کے ٹر جاؤ، میرے مال دا سودا ہو گیا ہے۔ انہاں کہا تاجر تے سارے تہاڈے کول بیٹھے نے، سودا کدے نال کیتا جے تے کیویں کیتا جے، سانوں بھی پتہ چلے۔ آپ نے فرمایا یاد رکھو میرا سودا ہو چکیا ہے اور مینوں 10 گنا جن نے مینوں 10 گنا دینا ہے، میں او دے نال سودا کیتا ہے، انہوں مال دے رہا ہاں۔
آکھیا جی مکے اور مدینے دی منڈیاں دے تمام تاجر ایتھے بیٹھے نے، تواڈے نال کیڑا ہے جڑا 10 گنا تے سودا کرن والا؟ آپ نے فرمایا اٹھ کے ٹر جاؤ، تسی میرا مال نہیں خرید سکدے، یاد رکھو میں اپنے رب دے نال سودا کیتا ہے، جدا قرآن کہندا ہے میں اپنے مالک دے نال سودا کر لیا ہے، جاؤ ٹر جاؤ۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ اٹھے، 1000 اونٹ لے کے جناب ابو بکر صدیق دی خدمت بابرکت چاہے، آکھیا یا امیر المومنین، اے خلیفۃ المسلمین، آقا یاد رکھو تسی امیر المومنین ہو، تسی رسول اللہ دے مسلح دے امین ہو، تسی آقا علیہ السلام دے مسلح تے کھلو کے لوکاں نو امامت دا فریضہ سر انجام دیندے ہو، میں تہاڈی خدمت بابرکت 1000 اونٹ لے کے آیا ہاں، آقا اے قبول فرماؤ۔ مدینہ پاک دے لوگاں دے اندر قلت دا سماں ہے، کھانے پینے دی قلت ہے، اس ویلے قحط سالی دا دور ہے، اے سارے میرے مصطفیٰ دے مدینے دے غرباء دے وچ اے سارا مال عثمان غنی دا تقسیم فرما دے وہ، سارا مال ونڈ دے وہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 1000 اونٹ جس ویلے دیتا تو انعام کی ملیا، اسے رات حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ نے خواب دے اندر کی ویکھیا ہے، رات ہوئی ہے تے خواب دے اندر ویکھ دینے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہ رسول کریم علیہ السلام دی سواری، آقا خواب دے اندر زیارت کروائی، امام الانبیاء نے خواب دے وچ جلوہ بخایا، آپ تشریف لے جا رہے نے، انج لگدا ہے کسی سفر تے آقا تشریف لے جا رہے نے، رسول پاک علیہ السلام دے ہتھاں مبارکاں وچ ایک آسا مبارک کے چمکدار آسا مبارک حضور نے تسمیاں والے نالین پاک پہنے ہوئے نے، اور آقا علیہ السلام دے سر نور تے دستار مبارک کے آقا تشریف لے جا رہے نے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ پوچھ دے نے یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجلوا لیا، آقا بڑی دیر تو بعد ایڈا عظیم ودوہا دا چہرہ ویکھنا نصیب ہویا، بڑیاں مدتاں تو بعد تساں جلوے وکھائے، یا سیدی یا رسول اللہ کدھر دی تیاری ہے، کدھر تشریف لے جا رہے ہو؟ آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا اے عبداللہ ابن عباس میرے غلام سن، میں جا رہا ہاں اپنے عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شادی دے وچ جا رہا ہاں، کیوں اج عثمان نے میرے مدینے دے میرے غلاماں دے وچ اپنا مال انہاں دی خوراک واسطے پیش کر دیتا ہے، انہاں دے ضرورت واسطے اپنا مال پیش کیتا ہے، تو میں اس واسطے جا رہا ہاں کہ اج اللہ نے میرے عثمان دی جنت دے وچ شادی رچا چھڈی ہے، میں اپنے عثمان دی شادی وچ شرکت واسطے جا رہا ہوں۔ آپ دی سخاوت ویکھو بے مثل و بے مثال ہے، آپ دا حیا ویکھو بے مثل و بے مثال ہے، آپ دی عبادات کرنا ویکھو بے مثل و بے مثال ہے، اور آپ دی جرت ویکھو، آپ دی طاقت ویکھو، آپ دا حوصلہ ویکھو، اس سب کچھ اللہ دی عزت دی قسم بے مثل و بے مثال ہے۔ آپ دی 18 ذوالحج شریف نو شہادت دا مبارک دینے